ادب دی گل اللہ رسول دے مبارک نام دا ادب یہ دے بارے ایک فتوی تفسیر ساوی شریف حاشیہ جلالین جلد نمبر 4 صفحہ نمبر 214 سورت واقعہ فسبح بسم ربک العظیم اپنے عظیم رب کے نام کو پاک رکھو کادے تو ہر بے ادبی تو ہر گستاخی تو ہر بے ادبی والی تھان تو اس مبارک آیت دے تحت امام ساوی مالکی رحمت اللہ علیہ نے لکھا ہے وَلِذَا قَالَ الْفُقَهَاءُ مَنْ وَجَدَ اسْمَ اللَّهِ تَعَالَى مَكْتُوبًا فِي وَرَقَةٍ موضوعاً فِي قَدْرٍ وَتَرَكَهُ فَقَدْ كَفَرَ فرمایا فقہاء کرام فرماتے ہیں مقررین نہیں فقہاء کرام فرماتے ہیں جس بندے نے اللہ تعالی دے نام مبارک نو ورقے تے لکھیا تھلے ڈگیا پایا ہے گندگی بے ادبی والی تھان تے تارا کہو اور چھڈ دیتا ہے چکیا نہیں فقد کفر کافر ہو گیا کیوں فرماندے نے جی اللہ تعالی دی ذات دا ادب فرض ہے ایویں او دے نام دا ادب بھی فرض ہے جس دل دے اندر تعظیم نام خدا اور تعظیم نام مصطفیٰ نہ ہوئے وہ دل ایمان تو فارغ ہے تو سمجھ لگ رہی نے توجہ نال بولو سبحان اللہ دور دراز تو آئے جے اللہ تبارک و تعالی ساڈا آنا قبول فرماوے خالی نہیں جاؤ گے ہر مسئلہ نواں لے کے جاؤ گے ہاں انشاءاللہ العزیز تواڈے آون دا مل پی جانا صرف ہن توجہ رکھو تساں میرے وال ویکھو پیچھے جو مرضی ہو جائے دنیا اونجی اجڑ جائے تساں پیچھے نہ ویکھیا جی سمجھ آ رہی نے نا اللہ تعالی دے نام مبارک نو تھلے ویکھیا اس تے نہیں چایا تو کون ہو جاندا ہے اللہ اکبر و کبیرہ ہن سجنوں ذرا غور فرمایا جے نام مبارک نو تھلے ویکھے نہ چاہے تے او تے کافر ہے تے جڑا سٹے اس لیے میں پوچھنا کیڑی تھان تے اللہ تعالی دا نام نہیں رلدا پھردا کون نہیں پیا سٹدا اشتہار تے تھلے اخبار تے تھلے پوڑیاں پکوڑے دیاں تھلے وہ بھی اخباراں وچ پئیاں جاندیاں جنہاں وچ اللہ رسول دا نام لکھے کدی 5 روپیاں دی پوڑی دے ویکھی جے 5 روپیاں دی پوڑی بن کے کوئی سودا دیندا پیا ہوئے کدی ویکھیا جے اچھا 5 روپے دی پوڑی نہیں بنی تے اللہ رسول دے نام دی پوڑی بھی بنی یہ مطلب ہے ساڈے اندر 5 روپے برابر بھی اللہ رسول دی قدر کو نہیں تو سمجھ لگی نے نہ 5 روپے برابر بھی قدر نہیں نام مبارک تھلے رلدا پھردا ہے چاون نہیں چانیا تے ہاتھ دی بےزتی ہے صحیح سانو ویکھن والے کی آکھن گے یار نہ پہ چکدا تھلے 5 روپے ٹٹی دے پے ہون گند دے اوتے تے زبان نال چکنے پین مڑ بھی چک لواں گے
اتے ویکھن والے بھی بےزتی نہیں سمجھنی، انہیں آخنا چلو میرا حصہ بھی نال پا، ایک سگرٹ تو لے لے ایک مینوں دے دے۔ اشتہارات تے تھلے پر الدن کنداں تے لگتے ہیں، تو تھلے ایمان نال کوئی تھان نہیں، نالی نہیں، روڑی نہیں جتھے رب رسول دا نام رولدا کردا ہو۔ مقرر نہ نام مراد ایڈے بئیمان نے آدھے نے ساڈا ایڈا وڈا نام لکھو گے تے آواں گے، ورنہ آؤں گا ہی نہیں۔ محفل نعت پہ ہوندی ہے، کادے واسطے آکھے جی حضور پاک دی بارگاہ نظرانہ پیش کرنا ہے تعظیم دا۔ محفل نعت دے چھپڑے نے اشتہار وہ تھلے جانے نے، تعظیم دا جلسہ بعد تے توہین رسول پہلو۔ تو یارو مینو سمجھ نہیں لگتی بئی بے ادب جڑا ہے وہ عاشق کیویں ہوندا ہے؟ ایڈا وڈا گستاخ کہ بزرگ فرماون جو ایمانوں فارغ ہے جڑا تھلے چھڈ دیندا ہے، تے جڑا روزانہ چھڈدے پے ہاں ساڈے وچ ایمان پیاں دا بھی ادب کردے نے، اساں دے سن دے آئے شہرت پیچھے اللہ رسول دے نام نو ٹٹیاں چ رولن والا وہ تے مسلمان نہیں رہندا، عاشق کتھوں بن کھلونا ہے؟ ادب دی گل